ایہہ اپنے دور چ فخر نال لوکاں نوں دسدے ہون گے جی پنڈ چ ساڈا بڑا وڈا پکا گھر اے۔ تے ایتھوں دی عام بندہ باہروں دی کوئی لنگھدا نہیں ہونا۔ تے ایہہ روشن دان، آلے، کمرے اندر وکھالنے تہانوں۔ اچھا، ایہہ سارا اک ایریا ہوندا سی۔ ایتھے اک لال حویلی اے، تہانوں اوہدی وی وزٹ کروانے آں۔ اچھا، اچھا، اچھا۔ لال حویلی، سب نالوں وڈا مکان اوس۔ ایہہ دیکھو نا، ایہہ اوریجنل الماریاں بنیاں نیں، آتش دان، انگیٹھیاں، دانے بھندی اے۔ دیکھو، اوہناں نے اپنی سایہ کیتا اے اپنی دھپ توں بچن واسطے، اپنی صحت واسطے، اور رزق حلال کما رہی اے۔ کھولے بن گئے۔ ہندو کھتریاں دے جیہڑے گھر سن، محل سن، اج کھولے۔ ایہہ مگھر لکھیا ہویا جی۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اور ایس ویلے میں موجود ہیگا واں قصبہ کلاس والا، تحصیل پسرور تے ضلع سیالکوٹ۔ بڑا وڈا سکھ سرداراں دا پنڈ سی 47 توں پہلے۔ فیر اوس توں بعد جدوں سکھ ایتھوں چلے گئے، ہندو چلے گئے، تے فیر بڑی تعداد دے جیہڑے مہاجرین سن، انڈیا دے مختلف علاقے دے مسلمان، اوہ فیر آ کے آباد ہوئے۔ ایس ویڈیو چ تہانوں میں وکھالنا ایتھے کجھ پرانے باقیات، پرانے گھر، اوس دور دے جیہڑے لگژری گھر جنہاں نوں کہیا جاندا سی، اج اوہ کس حال دے وچ نیں، جیہڑے کہ مطلب رہائش دے قابل وی نہیں رہے، کھولے بن گئے نیں۔ تے چلو تہانوں کلاس والے دے وچ پرانے جیہڑے اوس دور دے وڈے گھر ہوندے سن، اوہناں دی سیر کراں۔ بھائی واہ جی واہ۔ اچھا، ایہہ سی جتھے عدالت لگدی ہوندی سی اوہناں دا؟ نہیں، نہیں، ایہہ لال حویلی دے نال۔ اچھا اچھا، ایہہ کندھ ایتھے ہیگی سی۔ ہاں، کی حال اے؟ ٹھیک ہو؟ آہ اوپن جیہڑا مکان نہیں؟ اچھا، ایہدے اُتے وی کجھ لکھیا سی، ہیں؟ ہاں جی، آہ لکھیا۔ ہاں۔ انٹرنس سی نا۔ اچھا اچھا، ایہہ دروازہ سی ایدھر نوں جان واسطے، لیکن ایہہ تسی بند کیتا، پہلاں نہیں سی۔ اچھا، ایہہ جناب ذرا، ایہہ جناب برآمدہ دیکھو تسی، کیا بات اے۔ تھم دے کوئی اٹاں ہی رگڑ رگڑ کے نا۔ دیکھو جی دوستو، کیا شاہکار اپنے دور دا بنیا اے۔ ایہہ دیکھو، ایڈا خوبصورت اے برآمدے، کسے فیملی the ایہہ گھر، خوبصورت چھتاں۔ جدوں ساری دنیا دے کچے گھر ہوندے سن، ایہہ اودوں دے پکے بنے نیں۔ کیہڑی فیملی ہوئے گی جی جیہڑی ایہنوں کھولدی ہوئے گی بوہیاں نوں؟ اوہناں the family دے ارکان ایتھے رہندے ہون گے۔ ہاں جی، ایہہ اپنے دور چ فخر نال لوکاں نوں دسدے ہون گے جی پنڈ چ ساڈا بڑا وڈا پکا گھر اے۔ تے ایتھوں دی عام بندہ باہروں دی کوئی لنگھدا نہیں ہونا۔ تے ایہہ روشن دان، آلے، کمرے اندر وکھالنے تہانوں جی۔ کیا بات اے جی، اوریجنل چھت دوستو، اوریجنل چھت اے۔ ایہہ دیکھو جناب، الماریاں، ایہہ دیکھو نا، ایہہ اوریجنل الماریاں بنیاں نیں، آتش دان، انگیٹھیاں۔ کتھے گئے اوہ لوک جیہڑے بنا گئے نیں تے کتھے گئے اوہ لوک جیہڑے ایتھے جنم لیا سی 47 توں پہلاں؟ آہا، زبردست گھر جی۔ ہلے وی ایتھے فیملی رہ رہی اے۔ تے ایہہ جناب تسی خوبصورت شاہکار دا ویکھو، عالی شان قسم دا ایہہ بڑا محفوظ جیہا گھر اے، چاروں طرف کمرے، ایہہ وچ گیلری چھوٹی جیہی ڈیوڑھی، وچوں دی چڑھدیاں نیں سیڑھیاں، ایہہ سیڑھیاں اُتے جان واسطے۔ ایس ویڈیو چ تہانوں میں دکھا رہیا ہندو تے سکھاں دے پرانے گھر، قصبہ کلاس والا، تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ بہت اگے وی میں پہلیاں ایہدی ویڈیو بنا چکیا۔ ایہہ کنڈے، دروازے، ایہناں نوں میں ٹچ کر کے اوہ فیل کرنا واں کہ جنہاں نے بنائے نیں، اوہ ایہناں نوں کدی ٹچ کردے ہون گے۔ بزرگاں دیاں یاداں ایہناں دے نال نیں۔ چلو اگے چلنے آں۔ ایہہ سارے سجے کھبے کچے گھر ہوندے، پرانے گھر ہوندے سن 1947 توں پہلے، لیکن ایہہ جیہڑا رائٹ سائیڈ تے سجے پاسے تہانوں نظر آ رہیا، ایہہ وی بہت وڈا گھر ہوندا سی ایتھے جناب۔ ایہہ کھتریاں دے گھر نیں۔ اوئے ہوئے ہوئے، ویکھو جی۔ میرا منہ ہی آ رہیا اے۔ اچھا، ہن تھوڑا دسو کہ ایہہ کیہڑا محلہ اے، ایہنوں کی کہندے نیں ایس مکان نوں؟ ایہہ محلہ دھوباں اے، ایہنوں آہندے نیں۔ تے مکان نوں کی کہندے نیں ایس نوں؟ ایہہ پرانا مکان اے، کوئی 150 سال پرانا مکان اے۔ نہیں، کی بزرگ کی دسدے نیں کہ ایتھے کی ہندو رہندے نیں، سکھ رہندے ہوندے سن؟ ایہہ لال حویلی اے، اک مائی ہی اوہدے کول۔ 70 سال پہلے رہندے ہن نا سارے۔ ہاں۔ جدوں پاکستان بنیا، اوس توں بعد ہی ایتھوں سارے گئے نیں، اوس توں بعد آئی اے پاکستانی رہائش۔ اوس توں پہلاں۔ تے ایتھے آن کدوں دا خالی اے؟ ایہنوں کوئی تن توں چار مکان منسلک ہوندے۔ اوئے ہوئے۔ ایہنوں تن توں چار مکان لگدے نیں پچھے، اوہ پرلی گلی چوں نکلدا جا کے مکان۔ اوہ والی لال حویلی، لال حویلی توں پراں اک ہور مکان اے۔ اوس توں بعد ایتھے اکو۔ اچھا، ایہہ سارا اک ایریا ہوندا سی۔ ایتھے اک لال حویلی اے، تہانوں اوہدی وی وزٹ کروانے آں۔ ایس پنڈ دے۔ اچھا، اچھا، اچھا۔ لال حویلی، سب نالوں وڈا مکان اوس دور دا۔ پنڈ دے وچ۔ میں ایہدی طرف بناواں۔ کھولے بنے مکان جی، کھولے بن گئے۔ ہندو کھتریاں دے جیہڑے گھر سن، محل سن، اج کھولے۔ تے ایہہ جناب چیک کرو، اک ہور گلی، ایہہ سجے پاسے تے کھبے پاسے پرانے گھر۔ لیکن ایہہ دیکھو، اک منٹ، ایہہ ویکھو جی، ایہہ کھڑکی اے۔ ہائے ہائے ہائے، کوڑے کرکٹ اندر سٹ چھڑے نیں۔ ویکھو جی، ایہہ جنہاں لوکاں دے گھر نیں، اگر اوہ ویکھ لین تے خون دے اتھرو رون، کیونکہ ایہہ بالکل ہی چھتاں، باریاں، بوہے ٹٹ گئے نیں تے اندر پئے نیں کوڑے دے ڈھیر۔ اوئے، ایہہ دیکھو جی، یاداں رہ گئیاں۔ ویکھو جی، دروازے، کندھاں، پوری گلی چ پکے گھر ہوندے سن۔ چلو، تہانوں اگے لے کے چلدے آں۔ دوست ساڈے نال نیں مقامی، جیہڑے سانوں ایتھوں دے پرانے گھر، اوہناں دے درشن کروا رہے نیں تاکہ ساڈے ویورز جیہڑے نیں ویکھ سکن۔ اچھا، جیہڑا اوس سائیڈ تے مکان سی، اوہدا رستہ اک ایہہ وے۔ اک ایہہ رستہ۔ کون؟ اندر تن قبراں نیں۔ اک مالی مری۔ میلہ کراندے۔ اچھا، ایہہ وی سب توں پرانا۔ اچھا، ایہہ وی پرانا سی۔ محلہ بابو قاسم۔ ایہہ بابو قاسم محلہ۔ بابو قاسم۔ گوگل دے وچ پاکستان دے ساریاں نالوں وڈے ٹھیکیدار ہوئے نیں۔ اچھا، ایہہ ایہدا مین ایدھر۔ ہیڈ بمباں والا پل، اوہناں بنایا اے بابو قاسم۔ ایہہ اوہ جیہڑا تہانوں مکان وکھایا نا، اوہ ایہنوں وی لگدا پچھے، اوہ ایس گھر نوں۔ اچھا، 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 ویری گڈ۔ ایہنوں لال حویلی وی لگدی اوہ پرلی۔ اچھا، تے ایہہ کوئی پرانا ناں نہیں سی ہونا۔ اوہ نام۔ تھوڑا جیہا۔ ایہہ نام لکھیا۔ آہو، ایہہ کجھ لکھیا۔ ہاں۔ اک ہور وی پرانا ہے جیہڑا پارٹیشن انڈیا دا۔ آ جو تہانوں۔ ایہہ وی پارٹیشن دے وچ آیا سی، 2012 دی پارٹیشن۔ مکان دکھایا نا، اوہنوں پچھے اوہ وی لگدی اے، اوہ دیوار لگدی اے۔ اوہ سامنے جیہڑی اے؟ ہاں جی۔ اچھا۔ اج کل ایہناں دے کول۔ کیا بندہ رہ گیا؟ زوم کرو۔ مینوں بھراوا۔ جنے وی ملازم نیں۔ ایہہ کوارٹر رہ چکے نیں، ایہہ جیہڑے لال حویلی دے نال گھر نیں کوارٹر۔ جیہڑے اوہناں دے سیکیورٹی والے نیں، اوہناں دے۔ جی، عدالتاں لگدیاں ہوندیاں ہن۔ میں تہانوں وکھانا اگے لال حویلی۔ اوہ دیکھو، اگے اوہ لکھیا کہ آہو بھائی۔ واہ جی۔ ایہہ دیکھو۔ ہاں، ایہہ جی لکھیا۔ کلی ہو گئی اے۔ ایہہ مگھر لکھیا اے جی، اوہدا مہینہ تے اتے ناں لکھیا۔ آنٹی۔ چاچو۔ یار، ایہہ تے بڑا زبردست تسی لے کے آئے جی۔ کیا بات اے، ایہہ تسی چھا گئے او۔ تے سانوں تے تسی سانوں ایہدے وچ نا، کی کہندے نیں، مینشن کرنا۔ تھمبنیل۔ تہانوں ایسا بہترین کر کے وچ تھمبنیل دے وچ سانوں لے کے آنا تسی۔ تسی ایسے بہترین کر کے وچ آؤ گے کہ اس طرح تے کوئی جیہڑا نا کہ ہن ایڈٹ جنی وی اے جا کے تساں لیپ ٹاپ تے کرنی یا ایہدے تے کرو گے؟ ایہدے تے کراں گا۔ ایہدے ایپس بڑے اچھے ہیگے نیں، اوہ دستی ہو جاندی اے۔ اوہدے تے کرن دا فائدہ اس لئی کوئی نہیں ہیگا کہ اوہ ٹائم لگدا، پہلاں لیپ ٹاپ تے ڈاؤن لوڈ کرو۔ چاچو نے گھر۔ بس چاچو نے، ہور تے نہیں کوئی گھر اے؟ آ جاؤ فیر۔ بات ہو گئی 3 سال پہلے، پاکستان بنن توں پہلے دے ایہناں دے نا دوست نیں۔ تے اوہ ملن آئے سن؟ آہو، اوہ بچپن دے 70۔ ایہہ پور چڑھیاں نیں میرے بعد وچ اے نا؟ تے جے اوہناں نوں ملنا نیں تے عیدگاہ چلے جاؤ۔ تہاڈا نال ہی لے جا کے۔ آہو، ایتھے بنا دے یار، تہانوں نال لے۔ سارے جی نیں باہر۔ نہیں، کوئی نہیں، گھر جتھے نہیں جایا جائے گا گھر، کوئی گل نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ واہ واہ۔ پچھوں اوہ تہانوں گیٹ وکھایا نا، آہو۔ اودھر لگدی اے جا ایہہ نال۔ تے ایہہ ایتھے آئے سی سردار؟ سردار ایتھے۔ لو جی دوستو، قصبہ کلاس والا جیہڑا اے، اوہدے کول ایہہ مائی عرصہ دراز توں دانے بھندی اے۔ دیکھو، اوہناں نے اپنی سایہ کیتا ہے اپنی دھپ توں بچن واسطے، اپنی صحت واسطے۔